بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم کو چلا کرا بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد ما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد ما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے چڑھیا سب نے پڑھنا حضور دی نعت مل کے ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے ریا سن دوزخ ساڑ نہیں سکدی سن دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا پڑھیا مل کے سن دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا جنہ جنہ پڑھیا وہ پڑھن تے باقی چپ رہن سان دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا دھیان نہ سارے وکھری واج نہ کڈ رل کے کڈ تو حکومت کو امترا کام کرے گا کوئی ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا سارے پیار نہ پڑھو سنگ دے کیوں جدو پڑھیا ہے تو پھر بولو ہاں جی جدو پڑھ جو لیا ہے ہاں جدو پڑھ جو لیا ہے جدو غلام بن جو گئے تو سنگن دی لوڑ کی ایک ہوندی ہے ٹھنڈ لگنی ایک ہوندی ہے ٹھنڈ پینی جے تسی پڑھیا تے سمجھاں گا ٹھنڈ پیندی پئی ہے تے جے نہ پڑھیا تے سمجھاں گا ٹھنڈ لگدی چلیا بلال نو کولیاں تے سیک نہیں لگا تینو ٹھنڈ چ ٹھنڈ لگدی پئی ہے بلال حبشی نو تے کولیاں تے سیک نہیں لگا سیک ہار گیا تے بلال دا عشق جت گیا ہاں جی تے تہاڈے چ ٹھنڈ جت جاوے ہاں جی تے کیڑی ماڑی گل تہاڈے شہر چ شوگر مل ضرور ہے جڑی ٹھنڈی ہوندی ہے شوگر ٹھنڈی ہوندی ہے نا شکر ٹھنڈی ہوندی گڑ ٹھنڈا ہوندا ہے چینی ٹھنڈی ہوندی ہے بھی ناڑے نیڑے رو بھی ٹھنڈی ہوندی کھیر بھی ٹھنڈی ہوندی مول بھی انج گرم ہوندے نے کھا کے تے جے تسی نہ بولے میں تانوں 1.5 گھنٹے واز کرنا سی ادھا گھنٹہ میرے یاراں نے لا لیا ہے 1 گھنٹہ میں لاؤنا ہے میں اگے پہنچنا پروگرام نے توجہ ہے بچے تسی بکواس بند کرنی ہے کہ نہیں 2 منٹ
شیخ رشید دے گوان تے نہیں گاٹا بے ہدایتا ادوں دا بیٹھا لگا چپ کر کے بہ تم میں تیرا بھی علاج کراں گا ادوں دا ہسی جانا ساری دنیا ویکھدی پئی چند شہر مدینے چڑھیا سن دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا حالے واز نہیں مطلب دی سن دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی اللہ جاندا حضور دی آواز کرنا چ نہ آیا ہوئے تے کمبلاں چ منڈے ساری رات کمبلاں چ انہاں نوں آوازاں ہوندیاں آہستہ بولی پاپا پاس بیٹھے تے کمبل چ انہاں نوں آواز آوندی ایتھے حضور دی نوکری ہے نا ایتھے نہیں آواز آوندی خدا واسطے کہنا نہ پیا کرے مسجد بھری ہے حضور دی نوکری چ بولو سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں گل پاکل میں دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر جڑے مدینے والے نے وہ بولو اپوزیشن پارٹی چپ رہے ساری دنیا ویکھدی پئی اے چند شہر سارے پڑھو پولیس والے سارے پڑھنا مل کے پیار نہ میرا چن بھی پڑھے سارے پڑھو ساری دنیا ویکھدی پئی اے چند پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چند ہاں ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جان کوئی دردی ہے سو دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا زندہ باد زندہ ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے مینو اپنے برائے بھول گئے نے اے شیر سن کے میں نہیں کہاں گا تیرا تن من کہے گا سبحان اللہ مسجد گونجے گی جدو میں لفظ محمد آخر تے کہاں گا انشاءاللہ تیرا تن من بولو جی میں صدیق ڈنگ کھا کے بولیا خبیب سولی چڑھ کے بولیا ہاں پتہ لگ جائے گا میں کہنا نہیں انشاءاللہ تیرا تن من نہ بولے تے مینو خطیب کہنے کہنا شیر ہی انجدا ہے مینو اپنے برائے بھول گئے نے مینو اپنے برائے بھول گئے نے لکھاں دید تیرے نو رول گئے نے لکھاں دید تیرے نو رول گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا سوا لاکھ نبی دا نام ہی لوے تے بوا جنت دا نہیں کھلنا
اللہ نے سینسر لائے نے تیرے دروازے تے سینسر لگے تے بندے نو ویکھ کے بوہا کھل جاندا ہے ٹوٹی تھلے ہاتھ کریے سینسر والی تے پانی آ جاندا ہے چلیا سینسر دے تے ٹائر چڑھ جاوے اشارہ توڑ دے تے فلش وج جاندا تے چلان ہو جاندا ہے او چلیا تیری عقل نہ بنائی چیزاں رب آندا میں جنت دے بوئے اگے فرشتے کھڑے کیتے نے 1.25 لاکھ نبی بھی آوے بوہا نہیں کھولنا جدو لفظ محمد آوے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر جڑی حضور دی نعت پڑھ دے نے اللہ دی قسم مراسی جنجاں منگن والے سارے نعتاں پڑھن لگ پے ڈب وجاؤن لگ پے ڈھول وجاؤن لگ پے کڑیاں منڈورا دا سرما سرخی پاؤڈر لا کے فیس بک تے یوٹیوب تے نعتاں پڑھن لگ پیاں امام محمد رضا خان بریلوی صاحب دی گل من لو انہاں اپنے فتاوا رضویہ چ لکھیا عورت اچھی آواز چ نہ نعت پڑھ سکدی نہ جمعہ پڑھا سکدی نہ تقریر کر سکدی نہ کوئی نواز کر سکدی اچھی آواز چ دوسرا مرد دی آواز نہ سنے عورتاں نوں آواز کر سکدی سمجھا سکدی ہے میں سوال کرنا چاہنا ہے مرداں دے اندر بھی باپ پردہ او دی آواز او پردے چ بیٹھی ہوئے تے او دین دی گل کر سکدی ٹی وی تے سن سکدے لوگ مگر اج جو جنجاں منگن والے مراسی تبلے لے کے ڈف لے کے تے نعتاں پڑھن لگ پے چلیا انہاں بیبییاں نو ڈک لو مولویو ہاں اے بیبیاں بے پردہ نہ بھی یوٹیوب پر دیتی ہے انہاں نعتاں پڑھ پڑھ کے او اس نبی دی نعت تے تعریف کرن دیاں نے جس نبی دی تھی دا جنازہ بھی گیا تے رات دے اندھیرے چ گیا تے او دے کفن تے بھی غیر دی نظر نہیں پئی آج اسے نبی دی منن والیاں بے پردہ کلمہ پڑھ کے دسو کڑیاں نعتاں پڑھ رہی نے کہ نہیں پڑھ رہی منڈے ڈب بجا رہے نے کہ نہیں بجا رہے ایڈے تبلے اللہ جندا ایڈے مولوی نہیں کہ جڑے جڑے تبلے نال نے ہاں من تے ڈر ہوندا کہ جمعے چ بھی تبلا نہ شروع ہو جائے ڈر ہوندا ہے او نعت نہ شروع کر لی تبلے جس نبی نے بانسری دی آواز پسند نہیں کیتی اس نبی دی تعریف میرے ٹول تے ہو رہی جس نبی نے بانسری دی آواز سننا پسند نہیں کی کلمہ پڑھ کے دسو بیبیاں سونے سونے کپڑے پا کے یوٹیوب تے نعتاں پڑھن دیاں نے کہ نہیں پڑھن گھراں دے نکے نکے بال ویندے اللہ جاندا ہے میرا جی میں کلمے دا ورد پکایا ہے پترو بیٹھ جو نیچے بیٹھ جو تانوں کی چمونے لڑتے رہندے نے ہر ویلے ادھر ادھر جاندے جی بیٹھ جا نیچے کیمرہ ڈگے گا تے دیکھو انہیں کرنا کہ چپو لائے نے انہوں کے دس نیچنا ہے مل کے پڑھنا ہے میں کلمے دا ورد پکایا ہے میں کلمے دا ورد پکایا ہے منو اللہ نے رنگ چڑھایا ہے سب غیران دا رنگ مٹایا ہے سب غیران دا رنگ مٹایا ہے ایک رنگ تو ہی دی چڑھیا ایک رنگ محمدی چڑھیا ایک رنگ مدنی چڑھیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے سارے پڑھو ساری دنیا ویکھ دی پئیے چن عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں حکیم خالد صاحب نے اور دوستہ بزرگان قاری صاحب نے میرے ذمہ موضوع قرآن لگایا ہی آؤ لوگوں قرآن کی کہندہ میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والے واللیل دیاں ظلقاں والے مازاد دے قادر والے آل مشہد سینے والے سراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامین دے کنل والے تاہا دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی جادور کے سن والے ہما رمیتا از رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والے وما ینتق ون الحوادیاں پاک بلیاں والے قد نرا تکلقا وجی قد سما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سونے محبوبا جی جی رب جلیل انہوں اعلان فرما دو نزلہ علی محمد وہو الحق جو میرے نبی تے نازل ہویا حق ہے قرآن کہندا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا
طرف آ جاؤ قرآن منزل من اللہ، حدیث رسول دی طرف آ جاؤ حدیث رسول منزل من اللہ۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی میرے نبی دا بولنا وحی الہی ہے، میرے نبی دے ایمان دے وچوں قرآن نکلے آوے۔ جبریل دی زبان بڑی سونی ہے پر او دی زبان چوں قرآن نکلے میں قرآن نہیں مننا گا۔ قرآن اوے جڑا محمد دی زبان چوں نکلے آئے صلی اللہ علیہ وسلم۔ آؤ جڑا والے دے غیور مسلمان بھائیو عزیزان من، میں تڑے سامنے نقشہ بیان کرنا آیا میں خاندان رسول نو ماننے والوں، میرے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، سنیا جے میرے نبی نو اللہ نے کیسا شان دیتا ہے۔ تبارک الذی نزل القرآن علی عبدہ اللہ کریم نے قرآن مجید جب فرمایا وے میں اپنے نبی تے قرآن نازل کیتا وے۔ سنو ذرا دھیان نہ لفظ سنیا جے بڑی قیمتی بات کرنا چاہ رہے ہیں بیرو۔ واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ بی بی مریم دی ماں کون ہے؟ یہ سیدہ حنا ہے، یہ جناب زکریا علیہ السلام دی سالی لگ دی ہے۔ سنیا جے حضرت زکریا علیہ السلام دی بیوی تے حضرت ماں مریم دی ماں اے سکیاں پہنا جناب نام دی بیوی اے ولی اللہ ہے۔ سورت آل عمران اے دے نام تے اتری ہے، اے آل ابراہیم ہی ہے۔ ادھر زکریا علیہ السلام نے اے نبی اللہ ہے، انج سمجھو ولی اللہ تے نبی اللہ سانڈو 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 سمجھ دے جے نا۔ اج انہاں دی عید تے سوہریاں گھر نہیں بندی، بیاہ شادی تے بولو اوہ بولو تے صحیح کم گیا ہی نے بولن جو گا چھڑیا ہی نہیں۔ تاڑی واج میں نو اینج وجے جو میں حکومت گریبان وجی اے گریب بہتا نچ دے سے، اے گریب رکشے پار پار کے ایڈے بال ایڈے بال ایڈے بال باقی نہ رکشیاں تہجی اسی تبدیلی لے ہونی نچنا ہے۔ تو اینا نچے ہون او اینا نو نچا رہا ہے۔ پہلے آپ نچے نے انہوں نچا رہے تے سانو کوئی فرق نہیں۔ میں ادھوں نہ باجو تینو کی، میں مرو مگیائی نہ مینو کی، میں نہ باجو باجو آدھی چاہ تے سان تو کوئی فرق نہیں۔ تیل مہنگا ہوندا ہے اہی حکیم صاحب نو آکھنا ساڈا ودا دے، ساڈا کوئی ویرو کال بات نہیں۔ سانو ساڈے لے جڑی مرضی حکومت ہوئے نہ اسی حکومت کرنی نہ اساں الیکشن لڑنا، ساڈے لے جنوں مرضی ووٹ پاؤ۔ ساڈا کام ہے صرف دسنا ایتھے ماں وی انی تھی وی انی انا ہے جوائی رب نے سانو بھاگ لایا گو نو وی انی آئی۔ یہ ٹبر ہی انیاں دا تے سمجھاوے کون؟ جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا۔ یہ کملیاں دے ٹبر تے اسی کیویں سمجھا سکدے؟ اسی تے کہہ ہی سکدے ہیں نا توجہ بھی توجہ۔ ہائے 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 اونٹ تے جاندی نو کتا وڑ جے پھر قسمت ہی ہری ہے نا۔ کیوں جی پہلے بابا سوکھ سانو سڑکاں بن رہی سی، ہن تہاڈی سڑک تے آئی ہے نا اینج جویں کتیاں رجائی پاڑی ہوندی ہے۔ ہاں جی آ نہ موٹر وے لنگھ دی تے ویکھیا سوکھے گا سی تے سید والے تو اتریے نا تے سارا موٹر وے دا سواد ہی گواچ جاندا ہے۔ اللہ جاندا ہے۔ توجہ میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں، مسلمان بھائیوں امام الانبیاء نو ماننے والوں، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں، مسلمان بھائیوں امام الانبیاء نو ماننے والوں، میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لو، میرے ویرا تمہیں دھیان نہ سن لو۔ اے سانڈو جڑے نے ایک دوجے نال لگدے نے، سانڈو سانڈو عید تے لڑ پیندا ہے سساں نال، اونوں پوٹی ود پاتی مینوں دو بوٹیاں پائیاں انہوں تین پائیاں نے۔ وہ کولی چ بوٹی ود آ جائے نا تے دوجے نو تے پہلا آندا ہے یہ ویکھیا ہن سساں بھی کئی بڑیاں نیک ہوندیاں نے، ماڑا جوائی ایویں نا تے دورے ویکھ کے لگ پیندی یہ امترا ویلا ہی آ گیا۔
ہاتھ لمکاؤں ہی آ گیا ہے تو مر جائے جنہیں رشتہ کرایا انہوں آدھی تو بھی مر جائے سانو کدے پیش پاتا ہی تے جے آوے نا تگڑا جوائی تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر سیب کالا کنو سے چلگوزے پستہ بادام ریوڑی ہے کشمش کشمش ہے سوگی بادام کٹھے کر کے لے آوے نا شاپر پر کے تے ساس دوروں ویکھ کے نہیں ماں شکرے جائے راتی مینوں کھا بھائی میرا پوتا آیا تے میں خواب تے تینوں کلگوزیاں دے آئے نے خواب تے تینوں شاپراں دے آئے ہاں جی یہ پتر دا خواب آندا تے مارے دا بھی آندا اوے سانڈو سانڈو لڑ پیندے نے تے سورے پر پتہ کی قریب کہندے او آندے ایک ٹرو نو آوے ایک مرو نو آوے ایک عید تے آوے ونڈ کے آیا کرو تو جی یہ ہوتا ہے نہیں ہون والے سانڈو ویرا بدتمیز نے جڑے قرآن نے دسے نا سانڈو وہ ایک دوجے دی عزت دے سکے سن واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا بی بی مریم میرا سنو تے آن ہے کون ہے انہاں دی مال دا ماجدہ حضرت عمران دی بیوی ہے انہیں ویکھیا چڑی بچے نو چوگ پہ دیندی ہے ادا دھیان پہ گیا نا چڑی بچے دے منہ چ چوگ پہ پاندی ہے اے بی بی اچھی اچھی رون لگ پئی اینو اگلی بھول گئی اپنی چولی چ نظر چلے گی آندھی عرشاں والیاں اینا چڑیاں کاواں نو دے سکنا ہے تے مینوں پت تی کیوں نہیں دے سکتا بے اولاد دی زندگی بڑی اوکھی ہوندی ہے بے اولاد دی قبر تے جایا کر آندا جاندا کدی دعا منگایا کر بے اولاد دی زندگی بڑی ازمائش والی ہوندی ہے اوے اودے نال وڈا وی کوئی دکھی ہے جدی قبر تے ہی کہن والا کوئی نہیں پترو دروازے چ بیٹھ جو نیچے بیٹھ کے گفتگو سنو تسی کوئی جتیاں چکنا ہے جے کہ لے کے بھجنا میں خدا دا نام جے بیٹھ کے گفتگو سنیا کرو بڑی وڈی گل سمجھانا چاہ رہے ہمیں ویرو دھیان کرے آجے ادھر وڈا بھی کوئی دکھی ہے جدی قبر تے اے ہی کہن والا کوئی نہیں آ قبر میرے دادے دیئے آ قبر میرے نام پیار کرنے والی میری ماں دیئے آ قبر میرے نام پیار کرنے والے میرے بڑھڑے باپ دیئے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ ویرو بے اولاد دی قبر میں 10 دن میرے خالو فوت ہوئے میں جنازہ پڑھایا کفن دیتا دفن دیتا تے نہ دی نپ دیتا سال بعد میں گیا دی اولاد نہیں سی تے میں قبر تے سال بعد گیا روزیاں چ ستیویں نو پوت ہویا تے ستیویں نو روزیاں چ گیا تے میرے منہ ایک گل نکل گئی ہوندا ہاں میں تیرے ٹھڑ دا جمیا تے ویندا سال کیویں لنگنا تے پھر 1.25 سال لنگ گیا پچھلے روزیاں چ تے میرے کو نہ جایا گیا یعنی 2.25 سال ہو گئے تے میں پھر قبر تے گیا تے میں اودن قبر تے کھلو کے گیا اج پتہ لگا ہے بے اولاداں دیاں قبراں دے نشان کیویں مٹدے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں تیاں ہی بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردا چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردا اے تے مرضیاں رب غفار دیاں در اصل کھدے دیاں گندیاں نے شان سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے منہ کوئی ترسد آئے تو بیٹیاں بیٹیاں چاہ دل کتے بیٹیاں داؤ ہوئی چاہ رکھ داؤ تو منڈیاں دی میڑ پاہ دل کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دل وَيَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا
او جنوں چاہے بانج کر دے انہوں کون پوچھ سکدا ہے تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا اللہ جاندا وے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن دیاں نو جوانیاں بلو سوڑ کنی دفعہ تو پھیریاں پالیاں نے خدا دا واسطے ٹک جا کے دے خدا واسطے ہن اندر باہر نہیں جانا گفتگو سننی بہ کے دیاں ہوندیاں میں دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیویں پا کے اوتھے تر جاندیاں نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دیندے تور بابلا اچا کھدی وی نہیں بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا وہاں دنیا دیا سونے ربا ایک کھیڑ رچائیوں کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پڑائی اوے اللہ جاندہ ماپیاں دے دکھ مک دے نہیں پہلے تیاں جمن تے پالنیاں اوکھیاں پھر وے آدن تے پھر تیاں واسطے اولادہ لی دعاواں کرنیاں بڑیاں اوکھیاں نے تیاں کر اولاد نہ ہوئے تے ماپے ہر ایک نو کہندے دعا کر میری تی نو رب پاگ لا دے وے جس تی کر اولاد نہ ہوئے سساں وی انہوں پیرا پیڑی نظر نہ تک دیاں نے نانا وی انہوں ویرا پاج نظر نہ تک دیاں نے عورت ذات عورت دی دشمن بن گئی عورت ذات ہو کے عورت دی تذلیل کرن والی بن گئی عورت ذات ہو کے عورت نو نیچ سمجھن لگ پئی عورت ذات ہو کے سپنی بن گئی سپنی اپنی جنس نو ڈنگ دیئے سپنی اپنی جنس نو کھان دیئے آج پاکستان چ میں عورتاں دیکھیاں نے جنس تے کاواں چڑیاں نو پیاری ہوندی ہے پر میں ویکھیا وے بیبیاں نو ڈنگی جا رہیاں نے جڑاں والے تے عباسیاں اج ناصر مدری تیرے شہر آیا ہے اے لفظ بیان کرنا آیا ہے اینی سردی چ تو کثیر تعداد نہ آیا ہے مسجد بھر دتی ہو اللہ تیریاں چولیاں پر دے وے اللہ تیرے گھر نو رحمت نہ پر دے وے اللہ تیری قبر نو رحمت نہ پر دے وے اللہ تیرے حشر نو رحمت نہ پر دے وے اللہ تیری جنت نو تیرے واسطے رحمت نہ پر دے وے میں دعائی دے سکتا ہوں سن ذرا دھیان گل بڑی وڈی ہے اے بی بی اے آندی اے ارشاں والیا جے کاواں چڑیاں نو پت تی دے سکدا ہے اللہ جاندا وا دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ چائیوں کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیوں لاہور جمدیاں نے جڑاں والے ویاونیاں پیندیاں سید والے جمدیاں نے جڑاں والے ویاونیاں پہ جاندیاں جڑاں والے جمدیاں نے لیل پور ویاونیاں پہ جاندیاں نے میں کہنا میں جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڈ کے ڈولی دے وچ پہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے وال رہ گئیاں کاش سسرالیاں نو پتہ چل جے اکڑیاں چاواں نہ پل دیاں نے اکڑیاں لاڈاں نہ پل دیاں نے اکڑیاں محنتاں نہ پل دیاں نے اکڑیاں محبتاں نہ پل دیاں نے کدی اولاد دا مینا نہ مارن کدی دنیا چ زیور دا مینا نہ مارن کدی دنیا دے تے ماں باپ دا مینا نہ مارن کدی ویراں دا مینا نہ مارن اللہ جاندا جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڈ کے ڈولی دے وچ پہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں لکھیا نصیباں دا جو میری جولی پہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں نبی دی بیوی نہیں ولی اللہ دی بیوی ہے
دکھ لگ گیا ڈاڈا اللہ چڑیاں نو دے سکدا ہے اونوں پوچھ جدی اولاد کول اولاد نہیں ماپے روندے نے پوچھیا کرنا بے اولاد اے نہ رکھیا کر جیادات تے نظر ہاں بے اولاد بندے دی جیادات تے نظر نہ رکھیا کر نہ کیا کر کدے لی کماؤنا ہے اے کماؤنا نبیاں دی سنت ہے نبی داؤد علیہ السلام روز ایک ذرہ بناؤندے سی کماؤندے سی کماؤنا نبیاں دی سنت ہے اولاد دینا عرش والے دا کم تو بے اولاداں نو مینا مار رہے کدے لی کماؤنا ہے چلے آ روزی لاد لی کمائی دی روزی اپنی عزت رکھن واسطے کمائی دیے کہ میں کسی اگے ہاتھ نہ کرا نبی پاک ایک فقیر آیا آن کے کہندا سونیا مینوں اللہ واسطے کچھ دیوں نبی پاک بڑے دور اندیز سی موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے میرے نبی جی کہندے نے بچے اج تینوں ہون دواں سویرے پھر آویں گا سویرے دیواں شام نو پھر آئیں گا آپ فرماندے نے گھر دا سامان لے آنا میرے کول گھر دا سامان لے آندا آپ فرماندے نے بھی بولی لاؤ نا کنے دا لینا ہے آندے سونیا ہے تے ایک درم دا بیٹا موبائل چھوڑ گفتگو سنتے آنا چھڈو اس موبائل چ کچھ نہیں بے ہدایت آؤ توجہ میرے وال گل بڑی وڈی ہے دھیان کر اللہ جاندا وے بڑی ایمان والی گفتگو ہے میں سمجھا رہا سا دھیان میرے وال اللہ جاندا تینوں اگے ڈرپ خون دی لگن والی ہے ویکھنا بوتھی وال ویکھنا چونسیاں دی گڑک طرح منہ نکلے آئی تے کیویں دا موبائل تے ٹچ ٹچ لگا مسیح تے بے ہدایت تینوں پتہ نہیں کدا دربار ہے تو موبائل دے تے آنے لگا ہے اے لفظ سننے والے بڑے قیمتی ایمان تازہ میں اللہ راضی ہوئے اے نبی پاک کہندے نے اے دا 2 درم دینار لا دو ریٹ میرے کہن تے 1 روپیہ آندے نے سونیا تسی کہیا تے میں 1 روپیہ ودا دینا انہیں ودا دیتا بولی لاتی نا ساڈے مسلمان بے دہتے ہوندے نا جدا مکان 10 لاکھ دا ہے نا او دا ریٹ ہی 2 لاکھ لاؤندے نے کہ نہیں جو نہ دے نا تے نال دا آندا ہے نہ لویں جن پوتی وچ یہ کچھ اچھی بولو نا یہ کچھ تے نبی پاک پتہ کی کہنے ہاں لیا سامان لیا نا 2 دا وک گیا آپ نے 1 روپیہ انہوں دیتا تے ایک میرے نبی نے او دے ہاتھ چ پھڑایا کہندے نے ایک نہ گھر دا سامان لایا دھیان کرو بچو کہندے نے ایک دا گھر دا سامان لایا کھان پین دا تے ایک دا کواڑا لیا جا کے بازار چ کواڑا لے آندا نا کواڑا ساڈی حکومت لنگر کھانے کھولن لگ پئی ہے نا کہ قوم فقیر بن جائے اے لنگر کھانے غریباں دی عزت نفس مجروح کرنے واسطے بنائے گئے حکومتاں لنگر کھانے نہیں کھول دیاں حکومتاں غریباں نو روزگار دیندیاں نوکریاں دیندیاں کہاں کہ اپنے پیراں تے کھلو کے ہتھاں نہ کما کے کھان کیوں جی انجی ہے نا اے لنگر کھانے نہ کھولو اے لنگر کھانے قوم نو فقیر بنا دن گے پاکستانی قوم بڑی غیرت مند ہے ادھی کھا لوے گی پر فقیر نہیں بنے گی انشاءاللہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو فقیر نبی پاک نے کواڑا منگایا نا تے نبوت والے ہاتھاں نال پوتے نو کچ چو کر دے میرا چانے نو کچ چو کر دے پائیدا نہیں کتے بیٹھ جا تھلے میرا چان بیٹھ جا اودی کچ وڑیا آ تم کھلوتا بڑے آرام نال اللہ توجہ کریا کرو تو ویکھ لا اٹھ کے جا ویکھا تم اودی کچ وڑ جا بے ہدایت نہ ہوے تے اللہ جاندا وے گل نہیں سن دے دھیان نہ میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ نبی پاک نے نبوت سنو لوگو نبوت والے ہتھاں نال نبی پاک نے انہوں کواڑا دستہ ٹھوک کے دیتا یہ نہیں کیا اتھو ترخان کو جگہ ٹھکا قرآن کہنا وما رمیت اذ رمیت وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی اللہ کریم
چکیا کری کو جی میرا بی پی آئی ہوئے تیرا بھی ہونا چاہیے بیٹھا ویلا ہاں من چس ساری میں تد پڑھ رہے ہیں اللہ کریم نے فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما یدین پاک اللہ کریم نے فرمایا میرے محبوب تیرے ہاتھ بڑے برکت والے نے لکڑی نو لگ جائے تلوار بنا دیاں گا بکری نو لگ جائے 18 سال دودھ دی سبیل لا دیاں گا اس ہاتھ نال جیڑا نکلیا ڈیلا نبی پھڑ کے ہدکے چ رکھ دے وے اللہ نور عطا کر دیندا ہے عیسیٰ نبی تے خالی انیاں نو ہاتھ لاوندا سی نا تے اللہ دیندا ہی نور تے میرے نبی دی شان ہے کہ او ہدکے دے وچوں نکلیا ڈیلا باہر لمکدا پھڑ کے نبی انج وچ رکھ کے ہاتھ لاوندا سی اللہ نور عطا کر دیندا حضرت کے تادا دی اکھ دا واقعہ سارے ہی سنیا اللہ سنیا جے ترجمہ انج کر لئیے ذرا پیار نہ کملی والے محبوب نے فرمایا پترا جا جا کے جنگل وچوں بالن وڈ کے لے آتے مدینے دے وچ ٹال بنا لا او نبی دا یار بالن وڈن چلے گیا جنگل چوں لکڑیاں کٹھیاں کر کے مدینے چ ٹال بنا لیا ٹال تے لکڑیاں ویچن لگ پیا ویچ دیاں پاگ لگ گیا ویچ دیا رنگ لگ گیا کھیڈاں کھیڑ دیا عشق مقام تے اساں جتیاں بالیاں ہاریاں نے جڑے والے کملی والے محبوب نے فرمایا سناؤ بیلیا آدھا سونیا دکان بھی بن گئی ہے گھر دا سامان بھی بن گیا ہے لوکاں نو دھار جین جو کہ پیسے بھی بن گئے ساڈے ورگے ہوندے تے آندے مر گئے جنوں پوچھو مر گئے تے بیگم ادھی رات تک نا جانو ایکسکیوز می میرے لیے پیزا لاؤ تے ادھی رات اٹھ کے مرن گیا جان گی اتوں نہ لبے فیصلہ باد جان اتوں نہیں مرتے تے مسیت تے کہہ دیے نا بھی ایک بوری سیمنٹ دی دو تے ایک دوجے ول ویکھن گے کیڑا پہل کرتا ہے تے اوتھے بیلیاں نہ کھان جان گے نا کھلو میں دینا پہ میں دے جیباں کڈی جان گے کیوں جی انجی ہے انجی اوے اداں ہی ہے نا جداں میں کیا ادا ہی ہے اداں ہی ہے چپ کر کے گفتگو سنو جے چپالا اینو الوا بے چپالا چل گفتگو سنتے آنا تیے ادھر میرے تیے دھیان میرا مکھن نہ کر میرا چند میری ملائی نہ کر اوے ماں شکرے جائے اوے گھر ماواں نوں ستاوندے جے مسیت تے مولویاں نوں ستاوندے جے اللہ کو حال اللہ جاندہ رہا توجہ میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں مسلمان بھائیوں امام الانبیاء نو ماننے والوں میں صدقے جاواں ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مدینے یا سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ مل کے سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پڑھ دیے اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مل کے ساری دنیا ویکھدی مسجد اللہ کا گھر پھوسیاں نہ مارو بو آئیے ہے اللہ کا گھر کام نہ کرو مسجد اللہ کا ادب کرنا چاہیے ویکھو نا کتوں تک کام گیا جی نہ کرا شیشہ کھولو یار کھول دو شیشہ کھولو اللہ
نہ کرو کم ایسا ہی ہے قاری صاحب نے خوشبو لاتی نہ بچے ہو مسجد چنجنا کام کریا کرو اللہ جاندا وے مسجد دے اندر میرے ویرا خوشبو لا کے آیا کرو وے نا قاری صاحب نے اس سے خوشبو لاتی نبی پاک فرماندے نے مینوں تیناں چیزاں نہ پیار ہے صحیح بخاری چ لکھے ہیں حب باہلیا من دنیاکم ثلاث مینوں تیناں چیزاں نہ پیار ہے اور نبی پاک نہیں کہندے نے مینوں دنیا نہ پیار نہیں دنیا دیاں تیناں چیزاں نہ پیار حب باہلیا من دنیاکم ثلاث مینوں تیناں چیزاں نہ پیار ہے الطیب والنساء وقرۃ عین فی الصلاۃ مینوں خوشبو نال پیار ہے مینوں نماز نال پیار ہے مینوں اپنی بیویاں نال پیار ہے خوشبو لایا کرو نک بند کر دیتا تساں اللہ اللہ ذرا گل بڑی وڈی میری بہنے تم بھی دھیان نہ سن لو میرے ویرا تم بھی دھیان نہ سن لو اللہ جاندا ویرا کتنیاں سونیاں گلاں تینوں سمجھا رہا میں تیرے سامنے منظر رکھ رہے نبی پاک نو خوشبو نہ پیارے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پڑھ دیے اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چن آندی وے سونیا ربا جے چڑیاں کاواں نو دے سکدا ہے تے مینوں وی پت تی دے سکدا ہے عرض کرنا چاہ رہا میں اللہ کچھ دینا چاہندا ہے ماں مریم دی ماں نو پتہ لگ گیا اودوں کیڑے الٹرا ساؤنڈ دے دور سی اللہ نو اپنا سن لو تے آنا شاناں دتیاں نے اللہ پاک نے شاناں دتیاں نے سنیا جے دھیان نال میری بہنے تم ہی دھیان نہ سن لو میرے ویرا تم ہی دھیان نہ سن لو عرض کرنا چاہ رہا میں بی بی پاک نو پتہ لگ گیا اللہ کچھ دینا چاہندا ہے بولو ماں نو پتہ لگ گیا اللہ کچھ انہیں ان کی کیتا ہے آندھی ربینی نظرت لک ما فی بطنی محررن آندھی عرشاں والے آؤ جے تو مینوں پت تی دیویں ایدے کول دنیا دا کم نہیں لینا ایدے کول سانی نہیں کڈاونی اینوں دکان تے نہیں بٹھاونا ایدے کول گھر دا کم نہیں لینا ایدے کول کاروبار نہیں کراونا ایدے کول دنیا دا کم نہیں لینا ایدے کول کاروبار نہیں کراونا ایدے کول دنیا دا کم نہیں لینا ایدے کول کاروبار نہیں کراونا اللہ پاک فرماندے ہون گے نہیں ساری دنیا تے اولاد منگدی ہے بڈھے والے دی لاٹھی بن جائے تینوں اولاد دتی ہے تو کی کہہ رہی ہے آندھی عرشاں والیا ایدے کول دنیا دا کام نہیں کرانا ایدے کول مکان نہیں بناونا ایدے کول دکان نہیں بناونی ایدے کول مکان نہیں بناونا ایدے کول دکان نہیں بناونی ایدے کول گھر دی ہانڈی روٹی نہیں پکوانی ایدے کول گھر دا نظام نہیں چلوانا ایدے کول پوکر باری نہیں دوانی ایدے کول چولہے چ ساگ نہیں پکواونا ایدے کول پریشر کوکر چ گوشت نہیں پکواونا بیٹا موبائل چھوڑ تے آن کر لیدر جیکٹ میرے وال تے آن کر چن چوتھا دی توجہ میرے وال کر گفتگو سن تے آن اللہ جاندا ہے اے بی بی پاک نو اللہ کچھ دینا چاہندا ہے پیٹ دے وچ بچہ ہے آندھی عرشاں والیا جو بھی دیوے میں تیرے گھر دا نوکر بنا دینا ہے تیرے دین واسطے وقف کر دے ساڈے ایتھے پوچھئے نا کنے بچے ماشاءاللہ 5 پتر ماشاءاللہ کی کردا ہے ایک پٹواری لگا ہے دوجا قانون گو تیجا تحصیلدار چوتھا بلے باپ ڈچ پنجواں بلے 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 مولوی جی بڑے اچے بیک وچ لگا تے میں گھر دا نظام چلدا بابا تنخواہ کنی نہیں گزارے مطابق ہی تے میں گھر دا نظام کیویں چلدا ہے نہیں اونج اللہ دی خیر ہے ہاں جی اونج اللہ دی خیر ہے اونج اتو پتو بابا ہاتھ مار لیا ہوندا ہے اتو پتو سمجھ دے جے نا سارے سمجھ دے جے میسنے بنے جے سارے سمجھ دے یہ گلاں جڑیاں مطلب نو ہوندیاں اوتھے بول دے نہیں جڑیاں آپ گھر نو آون نا توجہ میرے وال جڑیاں مطلب نو میرے چنو توجہ جڑے والے نا بابا جی دی بیوی سیدنا عمران اللہ دے ولی نے تے کہن لگی عرشاں والیا جو بھی دیویں نا میں تیرے دربار چ نوکر بنا دینا خادم بنا دینا تیرے دین دا چڑھاوا چڑھا ایتھے پچھیے نا پنجواں کی کردا ہے اے او قاری خالد دے مدرسے چ نا قرآن پڑھن لگ پیا مسیتڑ بن گیا ہے مولویاں دے قابو آ گیا ہے کیوں جی کنہاں دے قابو آ گیا
وہ کسی گنتی چ ہی نہیں، تو گنتی کتوں ہوے؟ بابڈے والی کی تنخواہ 50,000، مولوی کی 10,000، وہ بھی ہر ویلے بابیاں دیا چڑکاں، سانو اتوں پتوں چڑکاں لبدی، 2 منٹ مولوی لیٹ ہو جائے نا تو بابے لگ پہ یہ بڑھی کو بہ رہا، یہ بڑھی بڑی جی لگتا ہی، ہوں تیری مر گئی مولوی دی بھی مارے گا بھی مولوی بہن تے تو 2 منٹ لیٹ ہو گیا کوئی گل نہیں، دنیا چ لیٹ ہو جاتا بندہ کہ نہیں ہو جاتا؟ آ تاری جہو جی سڑک اتنے تو مریض ہسپتال نہیں جانا، اسرائیل آتا 40 موڑ تو مڑ پو آ جاؤ، ہاں مریض نہیں ہسپتال پہنچتے نہیں پہنچتے۔ پتر دھیان کرو، توجہ میرے، آ گنیا کا سیزن آ گیا، ہوں اصلوں نہیں پہنچنے، آ تاری سڑک تے گنیا کا سیزن آ گیا نا، اگو ٹرالیاں والے ایڈے امترے نے مگر لالٹن بھی نہیں لاؤندے، ایڈے بے ہدایت نے کہ کوئی ویچا کے ٹھکے ہم تو ڈوبے تھے صنم تم کبھی لے ڈوبے گے۔ اور پہلے لوگ اونٹاں ریڑیاں دے تھلے لالٹنا بالدے سی، تے جویں جویں پڑھیا لکھیا زمانہ آیا انہاں کو ٹریکٹر آگے ٹرالیاں، انہاں پیچھے لائٹاں لاؤنیاں چھڑتیاں، چلیا کسے غریب دا بچہ وج کے مر گیا، قیامت نوں جواب کی دویں؟ کہاں جی ہو رہا ہے انج کہ نہیں ہو رہا؟ کوئی گنیاں دے نال نہیں لائٹاں بند دے، اکثر ٹرالیاں لیاں دی ایک اکھ ہوندی، ایک بلب جگدا، کرے ربو کانے جمے نے، صحیح گل چلیا تیریاں 2 اکھاں ٹریکٹر دی ایک اکھ، وہ بیچارے موٹر سائیکل وچ وجدے نے، آن کے وجدے نے کہ نہیں؟ آ تہاڈے روڈ تے چلا جاندا ہے، کئی ماواں دے لال گنے دے سیزن چ مر جاندے۔ میں ٹرالیاں نوں اپیل کراں گا کہ خدا واسطے لوکاں دا خیال کرو، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان گارشیں بڑی۔ آ کھوتیاں ریڑیاں والے بڑے امترے نے، یہ پھٹی مگر کوئی لالٹن نہیں لاؤندے، سویر نو تڑکے ریڑی کٹ دے، وہ گڈیاں وچ ٹھوکدیاں نے، آن کے ٹھوکدیاں نے کہ مڑ کہندے نے ساڈی کھوتی بڑی مہنگی سی۔ چلیا بندہ مہنگا کہ کھوتی مہنگی ہے؟ بندہ مہنگا۔ کنے بندے وعدہ کرتے ہیں کہ اسی سڑک تے کھوتی ریڑی کڈاں گے، ٹرالی کڈاں گے، اسی انہوں دعوت دواں گے بھائی لائٹ لا، مگر وہ دعوت دے دیا جے میری گل دا سن لو، ایک بندے نے دعوت دیتی نا کسے ٹرالی والے نو، کسے کھوتی ریڑی والے نو کھلار کے کہ ناصر مدنی آیا سی، انہیں پیغام دیتا ہے سن لا بھائی اپنا بلب پوالا، پیچھے بلب لا گنیاں نو، اپنی ریڑی نو مگر بلب لا، لالٹن لا، اللہ دی قسمیں جنیاں جانا بچن گیا تینوں قیامت تک ثواب ملتا رہے گا۔ مگر مولوی یہ گلاں کردے نہیں۔ میں تے دن رات لگا معاشرے دی اصلاح کرن، کبھی انہاں چیزاں دی لوڑ ہے سی کہ نہیں ہے؟ جنہیں ویکھ لو اللہ جاندا ہے۔ توجہ میرے وال، امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرا جناب جی پنجواں بے نقام بی بی پاک کہندیاں نے عرشاں والیا رب انی نظرت لک ما فی بطنی محرر، مینوں جو بھی دیویں میں تیرے دربار چ وقف کر دیتا ہے۔ تے جناب عمران کہندے نے کرماں والیے اللہ جے تھی دے دیتی تے کی کریں گے؟ آندی ہے میں وعدے دی پکی ہے، جو بھی دیوے میں او دے دربار دے نام تے وقف کر دیتی ہے۔ تے ساڈیاں تے بیبیاں بیبے کی کہندے نے جی پنجواں مولوی بن گیا، مسیتر بن گیا ہے، یہ کسے کھاتے دا نہیں، جڑاں والے چ ملک الموت آ گیا ہے، میلا میلیاں دا یاراں بیلیاں دا، نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا، میلا میلیاں دا یاراں بیلیاں دا، نبی پیر والے امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا۔ ایک دن اساں وی مدنی ٹر جانا، کنڈا مار کے انہاں حویلیاں دا، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلے آ، کوئی پلیا ناستے نخریاں وچی نورے تے گرم دے تھل چلے آ، کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل چلے آ، چھڈ مدنی گلاں کی کریے، ایتھے سارا جگ مسافر ہے، کوئی اج چلے آ کوئی کل چلے، جانا ہی جانا ہے نا۔ جناب عمران اللہ نو پیارے ہو گئے،
ماں مریم دی ماں نو اللہ پاک نے تھی دے دیتی تے نام ہی مریم رکھیا. مریم دا مانا آپ دا زادہ ہے، نام ہی مریم ہے، بانوی مریم ہی گئی ہے. نام بڑا سونا رکھے. تے ساڑیاں تے بیبیاں جڑا والے چ مرن اللہ جاندا ہے. سارے پتر میں بھی پیچھے کڑے نے، جنازے تے کڑے نے، پریزنٹ انڈیپینڈنس کے آخر میں تاتیاں ہی شیٹ میں ترجمہ کرتے ہیں. 1 2 3 4 5 6 7 8 9 10. A for apple, B for bat, C for cat. بولو. D for dog. یہ کچھ سنانا ہے نا. تے اللہ جاندا ہے جنہوں نکما کیا ہے. قاری خالد دے مدرسے چ پڑھے آئے، حکیم صاحب دے مدرسے چ پڑھے آئے. ایسا چنڈیا ہے، ایسا چنڈیا ہے جنہاں نو ایم اے کرایا اج جنازے چ کھلوتے نے، دعا منگنی نہیں اوندی. اللہ جاندا ہے اے جنہوں نکما سمجھیا ہے، جنہیں قرآن پڑھے حدیث پڑھی ہے، اگے ماں دا جنازہ پیا ہے، ویرا ہوے جمن والی دی میت تے پتر جنازہ پڑھان والا ہوے، کلیجے رگ پہ جاندے نے، بندیاں دے کلیجے ہل جاندے نے. اوے پترو داڑھی ناوی ہوئے تے ماں دا جنازہ پڑھایا کرو. اوے داڑھی ناوی ہوئے تے پیو دا جنازہ پڑھا لیا کرو. یہ داڑھی نہیں ڈک دی کہ تسی جنازہ نہ پڑھاؤ. چلیا جنازہ پڑھا اپنے پیو دا، جنازہ پڑھا اپنی ماں دا. جڑے درد تینوں نے مولوی نو نہیں، کیونکہ ماپیاں سکھ تینوں دتے نے. او یار ایک سکھ دے تے بھولدا نہیں، ماپیاں تے تینوں لکھاں سکھ دتے نے. یار دا ایک سکھ دتا نہیں بندہ بھول. سارے نکمے جنہوں نکما سمجھیا قرآن والا جے کام والا نکل آیا ہے. مائی اللہ دی میت پئی ہے، باپے دی میت پئی ہے. جیڑا مدرسے داخل کرایا دینے دی تنہا بھی کوئی نہیں، مسیح تڑے نکما کسے کم دا نہیں. اگے میت پیچھے پتر پینٹاں پا کے کھڑے، اے درس دا مولوی منڈا قرآن پڑھے، اے اگے کھلوتا ہے. اللہ جاندا ہے. اللہ تیری شان تو قربان جاواں. اے پتہ کی کہندا ہے؟ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون اولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. فما خرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يطلق بكلماته ويقطع دابر الكافرين ليطلق ويقتل الباطل ولو كره المجرمون. استستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين.
اللہ اکبر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر اللہم اغفر لأینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا اللہم احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم لا تحرمنا اجرہ ولا تفتنا بعدہ اللہم اغفر لها وارحمها وعافه واعف عنها اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الابيض من الدنس اللهم ابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه انك انت الغفور الرحيم اللہ اکبر اللہ دی قسم اٹھانا جدو بچہ ماں دی میت اگے رکھ کے انج درد نال پڑے گا آسمان تو آواز آئے گی اینو نکمہ کہن والی ہے اج میں تینوں ویکھاں کہ تیرے کنچے دی زبان چوں نکل والی اپنی کلام نو ویکھاں جدو بچہ پڑھدا ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم ادخلنا الجنة الفردوس اللهم ادخلنا الجنة الفردوس اللهم ادخلنا الجنة الفردوس اللہ کیا تیری شان کلام چے جے باپ ماں پتر دعاواں پڑھ دے میرا جے کوئی غیب ہے تے اللہم اغفر لہم ورحمہم وعافہی واعف عنہم اللہ جاندا ہے وَإِنَّكَ أَنْتَ الْغَفُورُ الرَّحِيمُ آسمان تو آواز آندی ہے اینو نکمہ سمجھن والے آ اج تیرے ایم پڑے نکمے آ قرآن دی فیس روپیہ بھی نہیں دیتی سکولاں کالجاں تے لکھا لا کے پڑھایا اج تیرے لکھ ضائع پئی جیڑا مفتی پڑھے آئی اج تیری نجات واسطے کھلوتا آئی اساں قرآن دی کی قدر کیتی سب قرآن دی کوئی عزت کیتی بولو کیتی قرآن دے کاری 100 روپیہ لین کل دینا کہ بچے دا مہینے بعد دو لے ہن دین بھی مول پڑھاؤ گے تے تو جڑا پہلی دی پہلی تنہا رگڑدا ہے تو کتھوں رگڑدا تو بھی کام لے کے پہلے چلیا تو تے آنا میں چھٹیاں بھی کراں تے حکومت مینوں تنہا دے کہندے نہیں کہ نہیں ہاں جی آج چھٹیاں ہو گئیاں بالاں نوں انہاں نوں موئی لگ گئی نانی پنڈ جان گے اوتھوں مال لے آؤن گے نانی نوں ٹھگ کے نانی پھر پیڑی کیوں جی نانی پنڈ جان گے ٹھگ کے لے آؤن گے نانی اور ساری عمر نانیاں ٹھگیندیاں نے پھر بھی دادیاں دے منہ سدھے نہیں ہوندے کیوں جی انجی ہے کلمہ پڑھ کے دسو انجی ہے نانیاں بیچاریاں نہ رکھ لینا تو دادی لگ پی لے انہیں نہ کو رکھے بندہ پوچھے انہیں تنہا کھانی ہے دی جی رکھ لیا تو کہڑا پا ڈگ پیا یہ دادیاں نے بھی اللہ جاندہ بڑی آہر چکی سچی گل دادیاں قسمیں پتر رب کو مانگتے لیندیاں اللہ دے دیندا ہے پھر قسمیں فراؤن بن جاندیاں نے آندیاں ہوئے کون دا نام رکھن والا میں رکھنا تے نبی پاک نے نانا ہو کے حسن حسین دا نام رکھیا سی
تے ساڈا کردار ویکھ لو آہ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لے نا پھر لگ جا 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 نبی دے آکھے رب دوے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا پڑھو من لے قرآن دا جڑا نہ پڑھے لگدا قرآن دا منن والا نہیں آ من لے قرآن دا جے تو جنت وچ گھر نہ چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں اڑاویں دین سلامی پل سنت والا گہنا آمن لے قرآن جے تو جنت نا اے قرآن نورانی شیشہ رب دارا دکھاوے اس تے عمل کماون والا او شدائی جنت جاوے آج کیڑا قرآن نو سینے لاؤں دے وہ بچہ عمر اٹھیا سی انہیں قرآن دی عزت واسطے بار نار وچ کافر نو چنڈ مار کے پوری دنیا دے مسلم حکمراناں نو دسیا ہے تسی اپنیاں توپاں لے کے بیٹھو قرآن دی وکالت واسطے میرا ہاتھ ہی کافی ہے یہ توپاں لے کے بیٹھے توپاں کس کم دی جدو قرآن دی عزت نہیں چلیا تیری قرآن دی عزت نہیں تیری غیرت کتھے سونگی تو میری یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا پڑھیں گے نماز کعبے میں روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا پڑھیں گے نماز کعبے میں روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا نعرہ تکبیر حرمت رسول پر جان بھی قربان عظمت قرآن پر جان بھی قربان حضرت مولانا ناصر مدنی صاحب ایک نہیں ان پر قربان زمانہ ہے قربان سارے پڑھو مل کے ایک نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا
ہے ترجمہ انج کر لئیے پیار نال نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا قرآن انسان نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا کتابوں میں قرآن میں نے سبھی دیکھے دکھلائے گا مگر چلتا قرآن دیکھا وہ آقا تھا ایسا دیکھا جنہیں مجلد قرآن ویکھنا ہے ایس الماری چ ویکھے جنہیں چلدا پھردا قرآن ویکھنا حسین دا نانا ویکھ لے قرآن بھی اللہ صاحب قرآن بھی اللہ اساں قرآن دی کی قدر کیتی ہے ہاں جی اساں قرآن تویز والی رکھ لیا گھر چ لپیٹ کے رکھ لیا کدی سائنس دی کتاب بھی لپیٹ کے رکھی جی کہ منڈا ایم اے کر رہا کتاباں لپیٹ کے رکھ لو چلیا کتاباں پڑھ کے امتحان دیتا جاندہ ہے اللہ کہندا قرآن پڑھو میں تالی شفا بنایا ریتائیں تکے کھا رہے آ مولیاں دے رنگ کیوں پخ دیں بولو ایک قرآن دا نور ہے پتر حلوے والے مولوی ہوں جی مر گئے نے اسی تے کھانے تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر باربی کیو ہیں ہاں جی تلیاں چیزاں چنگیاں چوکیاں چیسٹ اینڈ بیسٹ لیگ پیس ہیں ہاں جی جدوں ہی وہ چھڑ پرا وہ ایویں کوڑ مار دینے دفع کر پرا ذرا گل سنو میرے بچوں ایک قرآن دا نور ہے بندہ قرآن دی خدمت کرے اللہ چہرے تے نور پیدا کر قرآن سکھو اپنے بچیاں نوں سکھاؤ آ منڈے ہن کریماں لاوندے نے ٹھنڈ آ گئی ہے نا انہیں 2 مہینے 3 چنگی تب کے کریم لاؤنی تے 3 مہینوں بعد منہ مریکن ہونا تون فریکن ہونی ہاں جی آپ تونا کالیاں ہونی ہیں تے پھر ماما میں نے آپ کی سسٹر کے گھر شادی نہیں کرنی اس کی بیٹی کا رنگ میرے سے میچ نہیں کرتا تو یہ ہو رہا کہ نہیں ہو رہا اکثر منڈیاں دے میں ویکھیا پیر کالے ہاتھ کالے کن کالے تونا کالیاں تے اے اکھاں کھلائیے تے اکھاں وچوں کالیاں انہاں دا بس نہیں چلدا ایتھے بھی کریم ٹھوک لینا وہ چلیا جڑی اللہ نے کریم لائی میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی نہ چھڑی یار تو یوار دا بوا نہیں تے بن جائے گا روگی میاں صاحب فرماندے نے میٹھا میوہ وہ بیری دے تے مڑ